ماں روے تو بچے رو پیندے نے، اسی جھولی چ ماں نوں روندے ویکھدے روندے رہے۔ قدر کرو انہاں ماواں دی۔ تے فضا چھوٹا حسین دا چوکھا خیال کریں، یہ مزاجن غریب ہے میرا پتر، یہ میرا مسافر جا پتر ہے، انہیں کریں نا حسین پرہ پرہ رکھیں، آنکھیں اماں منع کر گئی انہاں دے حجرے چ نہیں تسی جانا۔ کیوں بادشاہ زادی؟ فرمایا پتہ نہیں ہے جے میرے پتر کتنی آمائتاں ویکھ، یہ میرا کربلا دا مسافر پتر ہے۔ آخری ہچ کی موت دی آئی، نبی دی بیٹی دا روح پرواز کر گیا، اِنَّا لِلَّهِ۔ فضا دیئے میں حجرہ زہرا دا در بند کر کے ویڑے چ کھلو گئیں، آمن تے میں کھانا کھوال آدھی کھلوتیاں تے شہزادے آ گئے۔ لیکن پہلی واری بادشاہ زادے دے اج میں حالت ویکھیے، سراں تے پگاں کوئی نہیں، پیراں چ نالین کوئی نہیں، بجدے آمدے نہیں، چوٹیاں ہوائی پہ اڑ دیاں نے، اکھاں وسدیاں نے، اماں اماں کر دیتے۔ آدھی میں اپنے آپ تے قابو رکھے، میں کیا ہو بادشاہ بسم اللہ، آجو آجو کھانا تیار ہے، کھانا کھاؤ۔ آدھی میں کھانے دا نہ لے تے ڈاڈا رننا ہے، حسن رو کیا دے ہیں فضا جنہ دیاں ماما مر جان وہ کھانے کھا لیں۔ آدھی میں کیا اماں تے تسبیح پڑھ دیجئے پی، فرمایا کیوں چھپانی ہے، نانے دسے ہے ماں مر گئی، نانے دا نام آیا تے فضا دی میری بھی ڈاہ نکل گئی۔ میں کیا سچی گل جے اماں مر گئی جے، روندے روندے ماں دے حجریال ٹورن لگے نے تے فضا ہاتھ بن کیا دی اوقات میری کوئی نہیں حبشہ نہ میں، تسی سید لاجپال ہو، اماں آخ دے ہو تے توڑی کریمی، ہاں میں توڑی نوکرانی تے بادشاہ ایک ماں گل کر گئی دے، اتھے شہزادے انگشت بے دنداؤں کے کیا دیئے یماں؟ فرمایا اماں منع کر گئی، اماں پیا دی میرے حجرے چ کوئی نہ ہوئے، جڑا ماں دی جولی تو شیعہ جمعے نا او دی تے ہائے نکلے۔ حسن چپ کر گیا، حسین دو قدم پیچھے ہٹ گیا ہیں فضا یہ سارے انہوں منع ہے یا ہکلے حسین؟ قدمہ تے ڈک کیا دیئے جے سچی پوچھیں تے نا تیرا ہی لین دیا۔ آفرین مرحبا، آفرین مرحبا، تو جڑ پہ ہیں، تو جڑ پہ حسین دی ماں نو رومن واسطے میں حکمین نا تو اڈا ہی لین دیا، نکے نکے ساواں میں حسین حسین کر دیا۔ آدھی ہے یہ میری زخمی میت نام، اتھے ہی بیڑے چ بہ گیا، مٹیاں تے سر تے ماں را کے رننے تے رو کیا دائے، او بے نیازہ من غریب کیوں بنائے ہو؟ او میرا اللہ شاءاللہ غریب کوئی نہ ہوئے، امیرانوں تے کسے منع نہیں کیتا، اتھے ہی بہ کے روندہ رہے ہے۔ رات ڈھل پئی اٹھیا اس ویلے جس لئے تیرے میرے پیغمبر دی بیٹی دا جنازہ تیار ہوئے۔ رات تو ڈھل گئی، علی دی پگ لتھیے، رو رو کے پیدن حلمو وتزودو ان زیارت امکم یا اولادی، آؤ میری اولاد ماں نال ودا کرو، منہ ویکھو میں توڑی ماں دا جنازہ چاہاں سارے آئے سوال حسین، حسین نہیں آئے۔ علی آدن میں حجرے چویڑے چ نکلے ہیں تے کلہ ہی بیٹھے مٹیاں مونڈے تے ہاتھ رکھ کے دن اٹھ، ہن زندگی دا رونا ہی تے روندہ رہی، ٹر گئی اماں کلے رہ گئے ہو، میرا پتر یتیم ہو گئے، اٹھو ماں نو ملو تے میں جنازہ چاہاں سارے مل بیٹھے نے، توں رہ گیا، ہاتھ بن کے اللہ چالو جنازہ میں کوئی نہیں جے ملنا۔ علی ادن کیوں؟ فرمایا بابا میں نے نا لے کے منع کر گئی ہے، فرمایا پیار جے چوکھا کر دی، پتہ ہی کنگی کر دیا، ایک وال ٹوٹ دائی تے کتنا رون دی، او دن بھول گئے جدن کنیاں بارش ہے تے تو مدینے دی گلی چاہیں بھج پئی تیری ماں سینے نہ لا کے رو رو کے دیو ماں مر جائے، کنیاں تیز نے جسم نرم ہے زخم تے نہیں ہوا، تیرے نال پیار بڑا کر دیئے نا تا منع کر گئی۔ ادھے بابا پھر اگر پیار کر دیئے تو نہ کھونا میں نے بلائے، فرمایا وہ کفن چے، فرمایا بابا بطول کفن چ بول سکتی، مریم نہیں مرن دے بعد کلام کیتا، عیسیٰ نے بلایا سنو، ہاں تے فرمایا میری ماں فخر مریم ہے نا بلائے تے میری ضد کوئی نہیں، میں حسین تے غریب ضدہ نہیں جے کر دے منتیں کر دے، منت یہ جے بلا لے تے ملنا نہیں تے کونی بھی باہر چاہ جاؤں گا میں، کوئی چوکھے دن تے نہیں نہ مدینے رانا، اے شائیاں توڑیاں وطن توڑے اسی مسافرہ ٹور جاؤں گے تھوں جنگلائیں ٹور جاؤں گے، ڈاڈا رنہ ہی نپال کے آلے آتے، علی پتر نو سینے نہ لا کے دا اللہ بس کرنا نہیں تیرا رونا برداشت ہوندہ، کیا چاہنا ہے؟ فرمائے بابا میں نے بلائے، علی آدن ایتھے کھلو میں تیری مانو آنا، شیئں سنیاں ودرا دویلا، علی امیر المومنین دی حویلیے 5 سالان دا حسین ویڑے کھلوتا ہے، علی اتھے آئیں جتھے محمد دی دی کفنی چاہی، پہلی باری فاتح خیبر اچارو کیا دینے سیدہ زہرا میں نہیں پیادہ ویڑے چ بادشاہ پتر کھلوتا ہے، حسین پیادہ ایک باری انج بلا جی میں مریم کفنی چ بولی آئی، علی آدن 95 دن بابے دے باز زندہ رہیے، ہاتھ پاسے تو نہیں چاہیا،
تسبیح ایک ہاتھ نال، میرا سلام ایک ہاتھ نال، غسل دے ویلے بھی ہاتھ نہیں ہٹیا۔ علی آدن کوئی اتنا پیار آئی ماں پتر دا میں گل مکائیے، زینب دی ماں دے کفن دے بند ترٹ گئے، دو میں ہاتھ بیر کڑ کیا دیئے، بسم اللہ میرا بھج دے گھوڑے تلانا، آواز آندہ آؤ میرا کربلا دا مسافر۔ ایڈی گرمی چیڈا سونا پیارونے حسین دی اممہ تین کدی خالی نہ ٹورے تو شالا جھولیاں بھر کے اٹھے، شالا دیاں دیاں اس لے کے پتران دیاں زندگیاں لے کے اٹھے۔ ماں بلایا ویڑے کھلوتا اممہ اممہ کر کے بھاج پہ، ماں دے گل آ کے لگا اے ویدہ ترے جماعتی اسانی دا شبیہ دے ہر ویدے تو کھائی۔ 28 رجب مدینی اٹھرے 7 واریں دی سغرا نال ودا کیتے، کربلا دے شہیدہ چوکھا ودا علی اکبر دائی، قرآن لیا میں سر تے رکھ دینا، سارے ودے ایک پاسے ماں دا ودا ایک پاسے، ایڈے دردان دے نال ماں پتر ملے نے، جبریل نازل ہے رو کے پیدا یا علی اللہ پیادہ کوئی واسلہ حسین ہٹا، جدن دے ماں پتر گل لگے نہیں، میریاں ہوران دے وال کھول گئے نہیں، میرے آفرین بھائی آفرین بھائی۔ فرشتیاں دیاں تسبیحاں چھٹ گئیاں نہیں، نبیاں دیاں پگاں لے پئیاں نہیں، میرے عرش تے زلزلائی عرش ڈھان آلائی قیامت آویسی کوئی واسلہ حسین ماں دے جنازے تو ہٹا، علی منتاں کر دل، علی بہت سے دن لین، علی دلا سے دے کے دن بس کرو میرا صابران دا سلطان، کوشش کیتی ہے علی پتر ماں تو ہٹاواں، جبر کوئی نہیں، سختی علی نہیں کیتی، پیار نال ہٹایا نہیں ہٹے، ممبر دی قسم نپال کے آلیا علی ہکو گل کیتی ہے، حسین دیاں باہیں چھٹ گئی ہیں نا، پتر دے کل نال مولا کیا دن ایک واری ویکھ میری زینب دے وال کھل گئے، او ویکھ میریاں دھیاں دے برکھے، آفرین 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 آفرین، بہنہ دے برکے لتھے سن کے بابا بابا کر کے بابے دے گل لگ گیا، مک گئی میری مجلس، میں چہرے ویکھ رہے ہیں، چہرے تو پہچان رہے ہیں، کچھ ساڑھے سنی بھائی بھی بیٹھے، شیعہ ماتم کیتے سنی رنے ضرور نے، چونکہ تکلیف تے رکھ دینے ساڑھے محمد دی دیئے، لیکن حیران ہونے ایڈا وڈا مسائب تے کونی، اے شیعہ ان کیوں رنے نے، ماں دا جنازہ ہوئے پتر چھوٹے ہون، آخری ویلے جنازے نالے پڑھ دینے، پیو ہی ہٹا دینے، اگر علی حسین ہٹایا تے شیعہ ماتم کیوں کیتا ہے، آمد سانسی کیوں رنے ہاں، نپال کے آلے آمین ممبر دی قسمیں، ادھی رات آئی گھر اپنا ہی ماں دا جنازہ آئی، 5 سالان دا حسین ملن آیا ہے، بابے ہٹایا ہے، اسی تا رنے ہاں میرا سنی بھائی، کربلا دا جنگل دا محرم پیو پیا مرندہ ہے، 4 سالان دی دیئے، دی ملن آئی ہے، دینوں پیو نہیں ہٹایا، شمر ہٹایا، دائیں تیرو رو کیا دی رہی ہے، ہاتھ کاٹ میرے پیو دیاں ظلفاں چو، تے باشندہ قام جفادہ کانڈ خالی، اچھا جے تو جڑ پہ تھے میں کمائن اور کراں، بچہ چھوٹا ہوئے پیو پیا مریندا ہوئے، بس نہ لگ دا ہوئے بچہ گلیاں بھج دا ہے، ممبر دی قسمیں جدن دی دا بس کوئی نہیں لگا، سکینہ اتھے بھج دیا یہ جتھے بن پاسوانی لاش آئی، گول کھلو کے پیا دیئے چاچا پیا سائیاں کاڈ قتل کریں دئی میرے پیو کو شمر کمینہ، او ہر ضربت تیرا